السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سونے نبی دا دل وچ قیام ہے، سونے نبی دا دل وچ قیام ہے، پڑھدا خدا خود درود و سلام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، پڑھدا خدا خود درود و سلام، سونے نبی دا خدمت دے اندر جبریل آیا، عرش اولا تے رب نے بلایا، سبحان۔ خدمت دے اندر جبریل آیا، عرش اولا تے رب نے بلایا، رب دا حبیب سب نو وخایا، رب دا حبیب سب نو وخایا، خیر البشر دا اونچا مقام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا۔ اور آدم تو عیسیٰ سارے پیمبر پچھے کھڑے نے اقصیٰ دے اندر، آدم تو عیسیٰ سارے پیمبر پچھے کھڑے نے اقصیٰ دے اندر، من لئی امامن اللہ اکبر، نبیاں دی صفدا بنیا امام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا۔ اور طائف دلوں کا پتھر وسائے، پنڈا لہو وچ لپیا پیائے، طائف دلوں کا پتھر وسائے، پنڈا لہو وچ لپیا پیائے، زخمان دے بدلے دیندا دعائے، زخمان دے بدلے دیندا دعائے، پھلاں دی بارش اس دا کلام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا۔ اور میرا نبی کون ہے؟ سونا ہادی عالم آیا ہے، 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 او کفر دا ہویا دور ہنیرا، کفر دا ہویا دور ہنیرا، نور نبوت چھایا ہے، سونا ہادی عالم آیا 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 ہے۔ حضرت یوسف نو دیکھ کر کے نا مصر دیاں عورتاں نے ہاتھ کٹ لے، تے نبی پاک نو دیکھ کر کے صحابہ دا کہ ایمان سی،
حسن یوسف تے نظراں جمایاں جنہ حسن یوسف تے نظراں جمایاں انہاں ہتھاں دیاں انگلاں کٹایاں حسن یوسف تے نظراں جمایاں جنہ حسن یوسف تے نظراں جمایاں انہاں نے ہتھاں دی انگلاں کٹایاں میرے آقا دے دیوانے آنے پروانے آنے آقا تو سب کچھ لٹایا ہے سونا ہادی عالم آیا ہے سونا ہادی عالم آیا ہے سونا ہادی عالم آیا ہے انگلی ہلاوے چن ٹوٹ جاوے انگلی ہلاوے چن ٹوٹ جاوے سورج بھی ڈوب دائے اتھے رک جاوے انگلی ہلاوے چن ٹوٹ جاوے سورج بھی ڈوب دائے اتھے رک جاوے ابو جہل دی مٹھی دے اندر ابو جہل دی مٹھی دے اندر روڑا نے کلمہ سنایا ہے سونا ہادی عالم آیا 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 ہے ایک اور نبی پاک دی شان دے اندر بڑا ہی پیارا ایک بندہ شاعر جو ہے حضور دی نعت خوانی کر دے اور کس انداز میں کہہ رہے ہیں کہ چکیا حلیمہ جدوں چکیا حلیمہ جدوں مدنی من ٹھار تاہیں چکیا حلیمہ جدوں مدنی من ٹھار تاہیں کدی ویکھ چن ولے کدی سرکار تاہیں سبحان چکیا حلیمہ جدوں چکیا حلیمہ جدوں مدنی من ٹھار تاہیں کدی ویکھ چن ولے کدی سرکار تاہیں ویکھ ویکھ مکھڑا خوش ہوندی جاندی سواری حلیمہ والی تیز ہوندی جاندی سواری حلیمہ والی تیز ہوندی جاندی ہویاں حیران دائیاں ہویاں حیران دائیاں ہویاں حیران دائیاں ویکھ ویکھ رفتار تاہیں کدی ویکھ چن ولے کدی سرکار تاہیں چکیا حلیمہ جدوں مدنی من ٹھار تاہیں کدی ویکھ چن ولے کدی سرکار تاہیں اور کہندی حلیمہ میرے گھر سرکار آئے بڑیاں بہاراں آیاں گھر وچ نکھار آئے کہندی حلیمہ میرے گھر سرکار آئے کہندی حلیمہ میرے گھر سرکار آئے بڑیاں بہاراں آیاں گھر وچ نکھار آئے آکے سجایا سونے میرے گھر بار تاہیں کدی ویکھ چن ولے کدی سرکار تاہیں چکیا حلیمہ جدوں مدنی من ٹھار تاہیں کدی ویکھ چن ولے کدی سرکار تاہیں حضرات ذی وقار نبی پاک علیہ السلام قیامت دے دن آلہ جنتاں دے اندر ہونگے کچھ ایسے بھی خوش نصیب ہونگے جنہاں نو اللہ تعالیٰ قیامت دے دن جنت دے اندر حضور دا ساتھ عطا فرمائے گا آج ساڈا حال وے اسی سرکار دیاں نعتاں پڑھنے آپ نو ویکھیا نہیں دیدار نہیں کیتا لیکن تڑپ دل دے اندر موجود ہے ہر بندے دی تمنا تے خواہش وے
کاش کے کملی والے محبوب دا دیدار ہو جائے، چاہے خواب دے اندر ہی کیوں نہ ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ جے چاہنے کہ نبی پاک دے نال جنتاں دے اندر ساتھ مل جائے، جے چاہنے حضور دا دیدار مل جائے، جے چاہنے نبی پاک دی شکل ویکھ لیے، آپ دا کردار ویکھ لیے، آپ دی صورت ویکھ لیے، تے کرنا کی پوے گا؟ سب تو پہلا کام وے جنت جانا ہے، تے دوجا کام وے کہ نبی پاک دے نال جنتاں دے اندر کیویں رہنا ہے، نبی پاک دے نال جنت دے اندر کیویں رہ سکنے آ۔ آؤ میرے ویرو، جویں نبی پاک دی نات نال محبت کرنے آ، جویں حضور دی نات نال پیار کرنے آ، جویں آپ نال پیار کرنے آ، اسی طرح کوشش کریے کہ جس جنت دے اندر کملی والے محبوب ہونے، اسی طرح اسی بھی نبی پاک دے نال جنت دے اندر چلے جائیے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، آپ نے فرمایا جیڑا بندہ 5 نمازاں دی محافظت کرے گا، جیڑا بندہ 5 نمازاں پڑھے گا پابندی دے نال، اس بندے واسطے روشنی بھی ہوئے گی، اس بندے واسطے نماز دلیل بھی بن جائے گی، اس بندے واسطے نجات بھی ہوئے گی۔ تے جیڑا بندہ نماز دیاں حفاظتاں نہیں کرے گا، بے نمازی ہو کے مرے گا، نبی پاک دا فرمان ہے وے ایسا بندہ نہ او دے واسطے قبر دے اندر روشنی ہوئے گی، نہ او دے واسطے دلیل ہوئے گی، نہ اس بندے واسطے نجات ہوئے گی۔ اگلے الفاظ نے آپ نے فرمایا او بندہ، او بدبخت بندہ جڑا نماز نہیں پڑھدا، ما قارون و فرعون و ابی ابن خلف، ایسا بندہ قارون نال ہوئے گا، فرعون نال ہوئے گا، اسی طرح اللہ دے دشمناں دے نال قیامت دے دن کھڑا ہوئے گا۔ اس حدیث دا دوسرا رخ دیکھیے، بے نمازی بندہ تا انہاں دے نال کھڑا ہوئے گا، تے جڑا نمازی ہوئے گا، جڑا نمازاں پڑھے گا، نمازاں دی محافظت کرے گا۔ اس حدیث دا دوسرا رخ ویکھیے تے نمازی بندہ کل قیامت دے دن جتھے میرے پیغمبر جنتاں دے اندر ہون گے، نمازی بندہ بھی نبی پاک دے نال جنت دے اندر ہوئے گا۔ سبحان اللہ۔ تو پہلا عمل ہے نماز نہیں چھڑنی۔ دوسرا عمل کی ہے؟ اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا قیامت دے دن میرے قریب ترین بندہ او ہوئے گا جس بندے دا اخلاق سب نالو زیادہ اچھا ہوئے گا، جس بندے دی گفتگو سب نالو اچھی ہوئے گی۔ یعنی دوسرا طریقہ اے وے آمینہ دے لال نال جنت دے اندر جی رہنا چاہنے ہاں، حضور دا ساتھ لینا چاہنے ہاں جنت دے اندر، تے اخلاق بہتر کر لئیے۔ اخلاق کمیں بہتر کرنا ہوئے گا؟ جویں میرے کملی والے محبوب دا اخلاق ہے، حضرت ام عائشہ نے گواہیاں دیتیاں، کانا خلقہ القرآن، اے ہے میرے پیغمبر دا اخلاق۔ میرے پیغمبر دا اخلاق ویکھنا ہے تے طائف دیاں وادیاں دے اندر چلے جاؤ، ذرا او منظر لے کر کے آؤ، نبی پاک نو پتھر وج رہے نے، آپ دے جسماں دے اوپر کافر مارا ماری جا رہے نے، لیکن اللہ دے پیغمبر مسکرا رہے نے۔ اے میرے پیغمبر دا اخلاق ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سارے جگ نالو آلائے کردار محمد دا، سارے جگ نالو آلائے کردار محمد دا، اے میرے پیغمبر دا اخلاق ہے۔ دوسرا طریقہ اے وے جڑا بندہ چاہندا اے وے کہ نبی پاک نال جنت دے اندر ساتھ ملے تے اپنا اخلاق بہتر بنا لے، تے تیسرا طریقہ کیا ہے؟ کس طرح نبی علیہ السلام دے نال اسی جنت دے اندر جا سکنے ہاں اور جنت دے اندر حضور دا پڑوس مل جائے۔ اللہ دے پاک نبی نے فرمایا، جیڑا بندہ میرے تے کثرت دے نال درود پڑھے گا، جیڑا بندہ کثرت نال درود پڑھے گا، او بندہ کل قیامت دے دن جتھے میں محمد ہوواں گا، میرے تے درود پڑھنے والا بھی نال ہوئے گا۔ اللہ دا قرآن بھی ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اس واسطے حضور دا نام ذاتی آئے تے درود پڑھنا ہے، حضور دا نام صفاتی آئے تے درود پڑھنا ہے۔ درود پڑھن دا فائدہ کی ہوئے گا؟ کدے تے درود پڑھنا ہے؟ کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، لہرایا توحید کا
پرچم صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک تے درود پڑھیے نا فائدہ ہوئے گا۔ کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم، اور وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، شرک کی محفل کر دی برہم صلی اللہ علیہ وسلم، راہ میں کانٹے جس نے بچھائے، گالیاں دی پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم، طاہر و اطہر بہتر برتر، ساقی کوثر شافع محشر، رتبہ احمد اللہ اکبر صلی اللہ علیہ وسلم۔ تو پتہ کی چلے آج جڑا بندہ آپ سرکار تے کثرت دے نال درود پڑے گا انہوں فائدہ کی ملے گا؟ جتھے آمینہ دے لال جنت دے اندر ہونگے، درود زیادہ پڑھنے والا حضور دے نال جنتاں دے اندر ہوئے گا۔ اے بھی وظیفہ نوٹ کر لو۔ چوتھا عمل کی ہے کہ نبی پاک دا ساتھ جنتاں دے اندر کس طرح مل سکتا ہے؟ اللہ دے پاک نبی نے فرمایا، آپ نے فرمایا انا و کافل الیتیم، میں محمد یتیم دیاں کفالتاں کرن والا، یتیم نال محبت کرن والا، او دے سر دے اوپر شفقت دا ہاتھ رکھن والا، ایسا بندہ جڑا یتیم نال پیار کر دے، یتیم نال محبت کرنے والا شخص جڑے، جتھے میں محمد ہوواں گا اے یتیم نال پیار کرنے والا میرے نال انج ہوئے گا۔ حضور نے دو انگلیاں دی مثال دیتی ہے، پتہ کی چلے آج یتیم نال پیار کرنے آمینہ دے لال دی حدیث ہے، یتیم نال محبت کرنی ہے آمینہ دے لال دی حدیث ہے۔ چار عمل اساں کر لئیے، چار عمل کرانگے، ایک نمازی بن جائیے، دوسرا اخلاق بہتر کر لئیے، تے تیسرا اے وے حضور دی ذات تے کثرت نال درود پڑھیے، تے چوتھا عمل اے وے یتیم نال پیار کریے، تے عمل اسی کر لئیے، کل قیامت دن ہوئے گا آمینہ دے لال دا ساتھ نصیب ہو جائے گا۔ آخری بات کراں، اپنی بات مکمل کراں۔ ایک صحابی نو بڑے بے چین بڑے مضطر نے نبی پاک علیہ السلام دے کول بیٹھ دے نے، پھر اٹھ کر کے گھر دے اندر چلے جاندے نے، چکریاں لگا رہے نے اور چہرے تے پریشانی دے آثار نظر آ رہے نے۔ آپ نے فرمایا میرے دیوانے پروانے بجا کے آئے، کیوں تو پریشان نظر آ رہے ہیں؟ اللہ دے پاک نبی جا جو تسی زندہ ہو تہاڈا دیدار کر لئی دے، لیکن جدو یاد کری دے موت تانوں بھی ہونی ہے تے مینوں بھی ہونی ہے۔ کل قیامت دن ہوئے گا، اللہ نے تانوں بڑی عظمتاں دینیاں نے، جنتاں دے اندر اعلی مقام مل جانے نے، تے میرا کی بنے گا، میرا کی حال ہوئے گا میں نہیں جاندا۔ اللہ دے نبی جی میرا دل کر دے جی میں دنیا دے اندر تہاڈا چہرہ ویکھنا وا، دیدار کر لینا وا، دل نو ٹھنڈ مل جاندی ہے۔ اسی طرح میں چاہنا ہے وا قیامت دن بھی تہاڈا دیدار نصیب ہو جائے۔ اللہ دے پاک نبی نے فرمایا قرآن دے ایک آیت عمل کر لے، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ جڑا بندہ آمینہ دے لال دی تابعداری کرے گا، فرما برداری کرے گا، آپ نے فرمایا جتھے میں محمد ہوں گا میری تابعداری کرنے والا بھی میرے نال جنت دے اندر ہوئے گا، جنت دے اندر ہوئے گا۔ تو چند عمل اس واسطے پیش کیتے نے کہ پہلی گل ہے جنت جان دی کوشش کرنی، دوجی گل ہے کہ جنت اعلیٰ جنت دے اندر جانا ہے۔ نبی پاک نے فرمایا کہ جنت الفردوس دا سوال کریا کرو، کیونکہ جنت الفردوس دے اندر اللہ دے نبی ہون کے نیک لوگ ہونے۔ تو اللہ تعالیٰ ایک دعا ہے کہ یا اللہ جس طرح سے سرکار دیاں نعتاں پڑھنے آ، حضور نال پیار کرنے آ، اللہ سانو سارے نو نبی پاک علیہ السلام ساتھ جو ہے جنتاں دے اندر عطا فرما دے۔ اللہ تعالیٰ کی دعا ہے اللہ سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔